کسے نبی دے کولو اگر کوئی معجزہ ظاہر ہو جائے یا کسے اللہ دے ولی کولو کوئی کرامت ظاہر ہو جائے تو اس معجزے دے وچ اور اس کرامت دے وچ جیڑی حقیقی قدرت ہوندی ہے وہ اللہ تعالیٰ دی قدرت ہوندی ہے. ٹھیک ہے جی. اللہ تعالیٰ دے اذن تو بغیر، اس دی اجازت تو بغیر، اس دی منشا تو بغیر، چاہے کوئی ولی ہے، چاہے کوئی رسول ہے، چاہے کوئی نبی ہے، کوئی کچھ بھی نہیں کر سکتا. ٹھیک ہے جی. ولی بھی اس دے محتاج، نبی بھی اس دے محتاج، رسول بھی اس دے محتاج، ہر کوئی اس ذات دا محتاج ہے. اگر اس دی ذات نہ چاہے یا اس دا ارادہ نہ ہوئے تو انسان جتنی مرضی کوشش کر لے انسان کچھ نہیں کر سکتا. یہ ساری اس دی قدرت ہے، اس دے کمالات ہیں. حقیقی جڑی تعریف ہے، حقیقی جڑی تعریف ہے وہ خالق لم یزل اللہ تعالیٰ دی تعریف ہے. ٹھیک ہے جی. ہاں اگر وہ اپنی شان دے نال، اپنی قدرت دے نال کسے نو کمال عطا فرما چھوڑے یا کسے دے ہتھوں کوئی کمال وکھا چھوڑے تا کسے ذات دا انکار نہیں ہونا چاہیے کہ بھئی یہ تو صرف بڑیاں بنائیاں گلن یا یہ صرف کہانیاں یا جناب ایسا کوئی کام نہیں ہو سکتا. وہ سامین اللہ تعالیٰ ہر چیز تے قادر ہے. قرآن مجید فرقان حمید گواہ ہے کہ اللہ تعالیٰ نے حضرت مریم نو بغیر باپ تو پتر عطا فرمایا اور نال انہاں دی پاک دامنی دا بھی اعلان فرمایا کہ میں اپنی قدرت دے نال، اپنی شان دے نال بغیر باپ تو حضرت مریم نو بیٹا حضرت عیسیٰ علیہ السلام عطا فرمایا. قرآن مجید فرقان حمید دی وچ موجود ہے کہ حضرت آدم دی نہ باپ ہے نہ ماں ہے، ماں اور باپ تو بغیر اللہ تعالیٰ نے انسان نو تخلیق کیتا. ٹھیک ہے جی. اور اگر حضرت حوا دی گل کریے تو حضرت حوا او ہیں کہ جنہ دی ماں کوئی نہیں، اللہ تعالیٰ نے حضرت آدم دی پسلی چو حضرت حوا نو تخلیق کر چھوڑیا. تو وہ ہر چیز تے قادر ہے. چاہے تا بغیر ماں باپ تو انسان بنا سکدا، چاہے تا بغیر باپ تو صرف ماں چو انسان نو تخلیق کر سکدا، چاہے تا بغیر ماں دے ایک انسان دے وچوں، آدمی دے وچوں، ایک مرد دے وچوں ایک عورت نو تخلیق کر سکدا. اس دی قدرت نو کسی چیز دی رکاوٹ نہیں. اس دی قدرت دے سامنے کوئی چیز جڑا ہے جی پر نہیں مار سکتی. حضرت صالح علیہ السلام آپ واسطے اللہ تعالیٰ نے پتھراں دے وچوں اٹھنی نو تخلیق کر چھوڑیا. یہ بھی قرآن مجید فرقان حمید دے وچ موجود ہے. تو او جڑی ذات ہے حضرت یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ دے وچ زندہ رکھیا. تا ایسے بے شمار دی قدرت دے واقعات ہیں جنہ دے نال قرآن بھریا پیا. حدیث دے جناب والا بڑیاں بڑیاں کتب بھریاں ہوئیاں. تو او جڑی ذات ہے وحدہ لا شریک ہے. اگر او کسے نو کمال عطا کرنا چاہے تو اس دے وچ کوئی رکاوٹ نہیں بن سکتا، او عطا کر سکتی ہے.